کا خطبہ ارشاد فرما دے. سبحان اللہ سبحان اللہ. ایک مرید نے آئی عرض کی میرا جناب اس طریقے ہے, اگر اجازت ہو تو میں آرڈر دے دیا وہ ممبر تیار کر. لائن پال نبی علیہ السلام نے فرمایا ممبر تیار کرا, آپ نے اجازت دی. اگلا جمعہ آیا ممبر بن کے آ گیا, میرے نبی علیہ السلام نے فرمایا میرے مسلے دے نال رکھ دیو. سبحان اللہ سبحان اللہ. لکڑی دا ممبر آ گیا, جمعہ دا ٹائم ہو گیا, میرے نبی علیہ السلام ممبر دے جل وگر ہو کے خطبہ ارشاد فرمان لگ پئے. جمعہ دا خطبہ پڑھ رہے, اللہ اکبر, ممبر تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرما رہے, کھجور دا اٹھنا جے دے نال سرکار کروندے سن او رون لگ پیا. سبحان اللہ پریشان سرکار کی
مریض ہے، یہ فالے کی بیماری ہو جائے، سونا خدینے دا لڑا بار یہ کائنات آ کے سیدھا بھی سن دے ہاتھ پھیر دے تو فالے کی بیماری بھی دور ہو جائے۔ سبحان اللہ لائے پار نبی علیہ السلام اپنے گناہگار امتی نام لیوا نبی صاحب بچو بلند کرنے والے دے اوپر کرم نواز کے یہ فرماتے ہیں کہ امام حسین دے فرمان سبحان اللہ حضرات کرامی مومن دی زندگی دا مقصد ہے کہ نبی کا اونچا پرچم اونچا ہو جائے، صلوات و سلام کے سلام بلند ہوں۔ کیا ہوں اس واسطے کہ تبلیغ والے آقا دے احسانات ہی ساڈے تے اتنے ہیں، رب نے کرم نوازی فرمانی تے سرکار دے صدقے کرم نجات ہوئے گی، میرے نبی علیہ السلام دے صدقے جدے تے نبی دی نظر کرم ہو جائے گی اودی نجات ہو جائے گی۔ سبحان اللہ نعرہ تکبیر۔